لوکاں نوں وکھاؤن واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹان واسطے بن آیا تے جائیداد دا سامان گناہ بخشان واسطے نیکیاں دا سر رواں گیا جے ایک نیکی کریے اللہ 17 دے برابر ثواب دے نفلی نیکی کریے اللہ فرض نیکی دے برابر ثواب دے پھر نبی صلی اللہ علیہ وسلم نے اس لمبے چوڑے خطبے اندر ارشاد فرمایا محبوب پیغمبر فرما دینے میرے صحابہ وَأَقْوَى شَهْرُ الصَّبْرِ اس صبر دا مہینہ دے صبر دا مہینہ دے وَالصَّبْرُ ثَوَابُ الْجَنَّةِ اللہ نے صبر دی نیکی دا ثواب جنت رکھیا دے فرمایا وَشَهْرُ الْمَوَاسَاتِ اتنے خیر خانیاں دے ہمدردیاں دا مہینہ دے پھر فرمایا وَشَهْرُ